کیتے زمین و آسمان دا محمد تے مرکز آگے سین نے اعلان کیتے سرور کونین آگے شین نے اعلان کیتے شافی محشر آگے سعد نے اعلان کیتے صادق النبیین پیغمبر آگے میں وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ زاد نے اعلان کیتے زاد نے جنت سونا محمد کریم آگئے جنت پڑھنا چاہتا آچاک ماشاءاللہ پانے اعلان کیتے تاہد تاج والا سونا محمد کریم آگئے زاد نے اعلان کیتے ظلمت اور اندھیرے کو مٹاون والا سونا محمد کریم آگئے آئین نے اعلان کیتے عبادت طریقہ جسن والا سونا محمد کریم آگئے آئین نے اعلان کیتے غلامی تو آزادی دیوان والا سونا محمد کریم آگئے لام نے اعلان کیتے لطف و عنایت محوت مرکز آگئے فانے اعلان کیتے فخر قرات آگئے کاف نے اعلان کیتے قیرات ستار محمد کریم آگئے لام نے اعلان کیتے لطف و عنایت محوت مرکز آگئے میم نے اعلان کیتے مزمت کی چادر والا سونا محمد آگئے نورانی چہرے والا سونا محمد کریم آگئے وانا اعلان کیتے وجہ تخلیق